بسم اللہ، سبحان اللہ، سوہنی تیری شان اللہ، بخشیں نال ایمان اللہ، کر مشکل میری آسان اللہ۔ حق اللہ، معبود اللہ، ہادی مرشد نور اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لگن ہووے پکی تے مک جاندے فاصلے، دھڑکا نہیں جے رہندا کوئی نیڑے اور دور دا۔ میری اوقات کی پچھدے ہو بیلیو، بندہ میں خدا دا تے غلام حضور دا۔ جناب رانا شاہ صاحب ساڈے نال نیں، ماشاءاللہ فریش ہو گئے نیں۔ نواں بالکل فریش ہو گئے ہیں جی، بالکل فریش۔ نواں سوٹ وی پا لیا۔ تے اج اسی ہن مانسہرے جناب کھڑے ہاں، جناب چوہدری اللہ رکھا صاحب ساڈے نال نیں جی۔ ایتھے اسی الجبہ اک ہوٹل، اوتھے اسی سٹے کیتا جی۔ ماشاءاللہ بہت اچھا ویو موسم دے وچ۔ جبہ ٹاور، سوری جناب۔ ہاں، تے دوجے نمبر تے موسم چ خنکی اے، تے جدوں پانی پیا نا پنڈے تے، تے اک واری تے نا ساہ اتے نوں تے اک تھلے نوں ساہ آیا۔ فیر پتہ چلیا جناب کہ بہت خوبصورت موسم آ ماشاءاللہ۔ جیہڑی چیز لبھن واسطے اسی ٹرے ساں ٹوبھے توں، تے اگے اگے موسم جیہڑا بڑا اچھا اے اور بڑا اچھا سسٹم اے، بڑا اچھا ماحول اے، کھانا شانا بڑا اچھا اے۔ ہن ناشتے ول ٹرن لگے آں، ناشتہ کر کے فیر اسی ایتھوں، ساڈا ذہن اے کہ ایتھوں اسی بشام سٹی، اوتھوں قراقرم جیہڑی ہیگی اے سڑک، جیہڑی روڈ اے جیہڑا، اوہدے توں اسی چلاس، چلاس توں گلگت، گلگت توں فیر وادی ہنزہ انشاءاللہ۔ باقی موسم اچھا اے، کوئی خاص مسئلہ نہیں ہے، دھپ نکلی اے، بہت اچھا موسم اے۔ فیملی نال انجوائے کرن دا بہت اچھا موسم اے۔ فیملی نال نکلنا چاہیدا اے، دوستاں نال نکلنا چاہیدا اے۔ ہاں، اوہ اصل اوہ دھپ پین ڈئی نا، اس کر کے بیک سائیڈ تے اوہ ہلکی ہلکی جیہی اوہ دھند جیہی اے نا، تو اوہ صحیح نظر نہیں آ رہیا۔ ہاں۔ لو جی، ضرور چینل نوں سبسکرائب وی کرنا، شیئر وی کرنا، یاراں دوستاں نوں دسنا تے ماں بولی۔ سبسکرائب لازمی کرنا، کیونکہ اگر بغیر خرچہ کیتے تسی سیر کرنی اس علاقے دی تے اس چینل نوں تاں لازمی سبسکرائب کرنا۔ بہت شکریہ جی، ہسدے وسدے رہو تے گجدے رہو اپنے خرچے تے۔ شکریہ جی۔